رسول عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بنی اسرائیل دا ایک نوجوان سی جدا نام سی جریح، بہت بڑا ولی سی، ہر ویلے اپنے معبد خانے دے اندر، اپنے گرجا گھر دے اندر، اپنی عبادت خانے دے اندر ہر ویلے عبادت کردا، اللہ دا مقبول ترین بندہ سی۔ ابن جوزی رحمت اللہ علیہ نے فرمایا کہ بنی اسرائیل دے جڑے ابن تراک واقعات نے سنایا کرو تاکہ امت مصطفیٰ نو بھی عبرت حاصل ہو، انہاں دی عجیب واقعات سناؤ۔ حضور علیہ السلام نے ارشاد فرمایا کہ جریح انہیں اپنا ایک معبد خانہ بنائے تے او دی اوپر والی چھت تے جا کے تے ہر ویلے عبادت کر دے۔ ماں ایک دن اپنے پتر نو ملن آئی، جریح اس ویلے نماز پہ پڑھ دے سن، عبادت پہ کر دے سن، تے ماں نے آواز دیتی بیٹا میرا تینوں نا اج ملن نو دل پیا کر دے۔ پتر ہر ویلے عبادت کر دا سن، ماں نے آکھیا بے پتر جریح میرا نا تینوں پیار کرن نو جی کر رہا، گلاں کرن نو دل کر دے، بے پتر تیرا ماں دی گل سن۔ ہن جریح نماز پہ پڑھ دے، خیال آیا کہ ایک پاسے نماز ہے تے ایک پاسے ماں ہے، کی کراں؟ سوچ سوچ کے آپ نے نماز نو اہمیت دیتی تے نماز ہی پڑھ دے رہے۔ ماں چلی گئی، پتہ نہیں ماں دا دل کتنا کو اداس سی۔ اگلے دن ماں پھر ملن آئی، جریح اس ویلے بھی نماز پہ پڑھ دے سی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ ماں نے آواز دیتی جریح بیٹا میں تینوں ملن آئی ہوں، میرا تینوں ملن نو جی پیا کر دے۔ پھر خیال آیا کہ ماں کے نماز پھر نماز پڑھ دے رہے۔ تیسرے دن ماں چلی گئی، جدو آئی نا تیسرے دن ملن تے ماں نے پھر آکھیا پتر جریح میں تیری ماں آئی ہوں، میں بانا نہیں ہوں تو بڑا عبادت گزارے پر میں ماں دا بھی دل کر دا اپنے پتر نہ دو گلا کرا۔ جریح نماز پڑھ دے رہے۔ اولاد والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ماں دے تیور بدل گئے۔ ماں نے ہاتھ چکی عرض کی یا اللہ میں تین دن ملا نہیں ہوں، اے میرا پتر تیری عبادت کردہ رہنو، ماں دی قدر نہیں آئی۔ ماں نے ہاتھ چکے عرض کی یا اللہ میرے پتر جریح نو اس ویلے موت نہ دیوی جب تک کہ کسے بدکار اور دمو نہ ویکھ لوے۔ انہیں ماں دا منہ نہیں ویکھیا، ہن کسے بدکار اور دمو ویکھ لوے۔ نوجوان ادھر ماں بددعا کے دے کے چلی گئی، ادھر قدرتی قانون بدل گئے، اللہ کریم دیاں دلیلاں بدل گئیاں۔ نوجوانوں سے جریح دے دربار دے اندر، ایدی درگاہ دے اندر ایک بکریاں دا چرواہا رہندا ہے، ادھر بنی اسرائیل دے اندر ایک بدکار عورت ہے، ایک فحشہ دے طبائف عورت ہے۔ انہیں ویکھیا کہ جریح بڑا مشہور ہے، بڑا عبادت گزار ہے۔ لوگاں نو کہنے لگی میں اس جریح کو گناہ کراواں گی، میں تانوں دساں گی کتنا بھی عبادت گزار ہے، پر میرے حسن دے جلویاں دا دیوانہ ایک دن بنے گا۔ انہیں بڑی بار جریح تے حملے اپنے حسن دے کیتے ہیں، پر جریح نے کدے ویکھیا ہی نہیں۔ نوجوانوں سے بدکار عورت نے اس چرواہے دے نال بدکاری کی تھی، او دے وچ پتر پیدا ہویا۔ لوگاں نے پوچھیا پتر کیدا ہے؟ کہنے لگی او معبد والے دا پتر ہے، او عبادت خانے والے دا پتر ہے۔ انہیں جریح دا نام نہیں لیا، کہنے لگی جیڑا ہے اوتھے رہندا ہے اے او دا پتر ہے، اوتھے تے چرواہا بھی رہندا سی، جریح بھی رہندا سی۔ لوگ کلاڑیاں لے کے دوڑ پے، لوگ انتڑیاں لے کے دوڑ پے۔ نوجوانوں لوگوں نے آ کے جریح دا معبد خانہ تباہ کر دیتا۔ لوگوں نے جریح نو پکڑ کے مارے آ، جریح نالے روندے نے نالے پوچھ دے نے مینوں کیوں مار دے، میرا عبادت خانہ کیوں تباہ کیتا جی؟ کہنے لگے نالے عبادت کرنا ہے، نالے بدکار عورتاں دے نال رشتے رکھنا ہے۔ او ویکھ بدکار تے فحش عورت کہندی ہے پتر تیرا ہے۔ جریح ٹورے ٹورے اس بچے دے قریب آئے، او دے سر تے ہاتھ پھیر کے کہنے لگے دس کیدا پتر ہے؟ او بچہ اپنی ماں دی گودی چ بول پیا، کہنے لگا میں جریح دا نہیں میں چرواہے دا پتر ہاں۔ لوگاں نوں یقین ہو گیا، لوگ معافیاں منگ دینے، کہنے لگے بابا معافی دے دے، اساں تینوں عبادت گزار نو مارے آئے، تیرے واسطے اسی سونے تے چاندی دا معبد خانہ بنا دینے آؤ۔ فرمایا نا نا میرے نال مٹی دا وعدہ کرو، مینوں میرا مٹی دا گھر بنا دیو۔ لوگ روئی جا رہے، جریح بھی روندے اپنے حجرے چول جا رہے، تے نالے مڑ کے فرماندے نے لوگو او جیڑا ماں دی نہ منے او دے نال ایویں ہونا چاہیے۔
جڑا ماں دی نہ منے او دے نال یہی ہونا چاہیے نبی کریم علیہ السلام دے دیوانے ہونے ماں دی نہ منی رب پھر اودیاں عبادتاں نہیں ویکھی شکر کرو ماں نے یہ نہیں آکھیا کہ یا اللہ کسی بدکار عورت نال بدکاری کرے ماں نے یہ آکھیا سی یا اللہ بدکار عورت دا منہ ویکھے میرا نہیں نہ ویکھیا بدکار دا ویکھے یہ ماں کہہ دیندی نا ایک بدکار عورت نال دا سلوک ہوگے تے یا اللہ او بھی بددعا قبول ہو جانی سی کیونکہ ماں دی تے رب ٹالدا ہی نہیں نا ماں دی قدر تے رب نو پوچھ کہ رب قرآن وچ تیری ماں دیاں بار بار عظمتاں بیان کردا ماں دی قدر پوچھنی نبی کو پوچھ نوجوان رسول کریم علیہ السلام دے دیوانے ہوں حضرت میاں محمد بخش دے قلم ہی توڑ کے رکھ دیتا نا عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے ہوئے ماں منی تے رب منایا کہلا مرشد مائی جس نے مانا راضی کی تھی اس دی تھانا کائی ایک بہت بڑے تابعی گزرے نے اللہ دے ولی گزرے نے حضرت عطا بن یسار رحمت اللہ علیہ آپ ارشاد فرما دینے کہ میں ایک سفر تے گیا تے میرے نال چند لوگ سن اسی ایک ویرانے چ ٹھہرے ایک بستی چ ٹھہرے چھوٹا جا گاؤں ارد گرد ویرانہ سی آپ فرما دینے اسی رات ہوتے ٹھہرے تے اثر دی نماز دا جو ہی ویلا ہوئے نا سانو گدے دے بولن دی آواز آوے کھوتے دے بولن دی بہت تیز آواز آوے ایک دو دن گزرے تھے آپ فرما دینے روزانہ اثر دی نماز تو بعد گدے دے بولن دی آواز آنی آپ فرما دینے کہ اسی سارے کٹھے ہو کے نا تھے آواز بل ٹر پہ کہ آواز کدھروں آن دی اتنی زیادہ آواز گدے دے بولن دی عطا بن یسار رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ اسی ویکھیا تے ایک ککھاں دی کلی او دے قریب ایک قبر ہے تے اتھوں آواز آ رہی دروازہ کھڑکایا تے مائی وڈیری جی باہر آئی اسا پوچھے ماں جی ایک قبر کی دیئے مائی بول کے کہن لگی میرے پتر دی قبر ہے اے میرے پتر دی قبر عرض کی تھی ماں جی تو گدے دیاں آوازاں کیوں آوندیاں نہیں او ماں روئی جا رہے نالے کہن لگی اے میرا پتر بڑا شرابی سی روزانہ شراب پی کے آندا سی ایک دن میں منع کیتا وے پتر شراب نہ پیا کر تے مینوں اینے پتر نے کہنا ہے ماں چپ کر جا کہ کبھی وانگو بول دی رہنی ہے اما چپ کر جا کہ کھوتی ورگو بول دی رہنی ہے ماں کہن لگی ایک دن اینی شراب پی کے آیا میرا پتر شراب پی کے مر گیا ہن جدوں اثر دی نماز دا ویلا آندا ہے ایدی قبر وچوں گدے والی آواز آندی ہے ایدی قبر چوں ہنکن دی آواز آندی ہے نوجوانوں اللہ دسنا چاہندا ہے جڑا ماپیاں دی بے ادبی تے گستاخی کرے اونوں میں دنیا تے بھی اودی سزا دیواں گا اونوں قبر چ بھی اودی سزا دیواں گا آری بلا لوگ ارشاد فرماندے نے ماں تے پیو جے جگتے سجنا رب دا مٹھا میوہ جس نے جنت تکنی ہووے او کرے دعا دی سیوا یہ چاہنا تینوں جنت دے نظارے ملن پھر ماں تے باپ دا ادب تے احترام کر انہاں دی سیوا کر انہاں دی خدمت کر تے جڑا بے ادبی تے گستاخی کرے سمجھ لوے کہ میں دنیا تے بھی دوزخی نات قیامت نو تے دوزخ پکی ہے گرامی قدر حضرات حضرت نبی کریم علیہ السلام نے فرمایا کہ حضرت داؤد علیہ السلام دی بارگاہ چ ایک مقدمہ آیا دو عورتاں تے ایک بچہ ایک ماں کہے میرا تے دوسری کہے میرا بچہ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ دوہاں دے ایک ایک بیٹا سی مگر جنگل چو گزر رہیاں تے ایک بھیڑی آیا تے ایک بچہ اٹھا کے لے گیا ایک بچہ رہ گیا ماما دو میں سن کہنے لگی میرا ہے دوسری آکے بچہ میرا ہے اللہ دے نبی حضرت داؤد علیہ السلام نے جڑی عمر چ وڈی سی نا آپ نے وہ حق وچ فیصلہ فرما دیتا کہ بچہ تیرا تو لے جا
دوسری رون لگ پئی، کہنے لگی حضور پتر تے میرا ہے، تساں وڈی نو کیوں دیتا ہے؟ حضرت سلیمان علیہ السلام آپ دے بیٹے قریب بیٹھے تھے، عرض کی تھی حضور فیصلہ میں کراں؟ داؤد علیہ السلام نے فرمایا بیٹا تسی فیصلہ کر دو۔ سلیمان علیہ السلام نے فرمایا کہ اس طرح کرو، بچے دے 2 ٹکڑے کر دیو، دوواں نو ایک ایک دے دیو۔ وہ جڑی اصلی ماں سی نا تڑپ کے کہنے لگی نہ ٹکڑے نہ کرے جے اینو ہی دے دیا، میرے پتر دا ٹکڑا نہ کرے جے اینو میرا پتر دے دیو۔ سلیمان علیہ السلام نے فرمایا آج اصل ماں، آج اصلی ماں، ایسی شفیق ہستی۔ عائشہ صدیقہ کے دن حضور تشریف لائے تھے، رو رہی ہیں، نبی کریم نے فرمایا کیوں رونی؟ عرض کی تھی یا رسول اللہ ایک میرے گھر چ کم کرنے والی عورت آئی تو دنال 2 چھوٹے چھوٹے بچے سن، تے یا رسول اللہ میرے کو 3 کھجوراں سن، میں وہ 3 کھجوراں ماں نو دتیاں، انہیں دونوں بچوں نے ایک کھجور دے دیتی، دوواں بچیاں کھجور کھا لی تے ہن تیسری وال بھی ویکھ رہے۔ یا رسول اللہ میں ماں دی شفقت ویکھی کہ ماں نے اپنے حصے دی کھجور بھی 2 ٹکڑے کیتے تھے، وہ بھی بچوں نو کھلا دیتے۔ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں ایسی شفیق ہستی ہے ماں، اپنے لبا چو لقمے نکال کے تہانوں پالے، بھکھی تے پیاسی رہ لبے، تسی پیشاب کر دیو بستر دے تے، ٹھنڈی جگہ تے سردیاں نو پیشاب والی جگہ تے آپ سو جائے، سکی جگہ تہانوں سے لاوے اتھے بھی پیشاب کر دیو تے آپ بستر تے لیٹ کے پتر نو سینے تے سے لٹا دیں دی، اینو سردی نہ لگے۔ بچہ روندہ ماں روندی ہے، بچہ ہس دے ماں بھی ہس دی ہے۔ بچہ بیمار ہو جائے تے ماں باپ نو او دی موت دے خوف دے نال، او دے موت دے خیال نال جوندے ہی مر جاندے نے۔ تے اوہی بچہ بڑا ہو کے جب انہاں نال بے ادبی تے گستاخی کرے تے ماں باپ تے برداشت نہیں، رب تے رسول تے بھی برداشت نہیں۔ لہذا اپنے ماں تے باپ دا ادب کریا کرو، انہاں نال احترام دے رشتے رکھو۔ الدین کلہ ادب، دین سارا ادب وچ، اگر رشتیاں وچوں ادب نکال دیتا جاوے تو رشتے ختم ہو جاندے نے۔ رشتے ادب دے ہوندے نے، اپنی ماں تے باپ تو ود کے تے ادب والا رشتہ نبوت تو بعد ہے ہی کوئی نہیں۔ میں بڑے بڑے صوفیات تے بڑے بڑے اولیاء دیاں کتاباں تے سیرت پڑھ کے دیکھیا، ہر بزرگ دی سیرت چ مینوں پڑھ کے یہ لگیا کہ انہاں یہ فرمایا کہ میرے واسطے ولایت دیاں منزلاں ادوں آسان ہوئیاں جدوں ماں نے دعا کی، ماں دی دعا دے بعد میرے واسطے ولایت دیاں منزلاں آسان ہو گئی۔ جو تسی چاہندے ہو نا کہ تہاڈی عبادت قبول ہو جائے، روزہ قبول ہوئے، حج قبول، زکات قبول ہوئے، ماں پیاں دی خدمت کرو، اور جے نہ دے بے ادب تے گستاخ ہو جاؤ، نبی کریم علیہ السلام نے فرمایا نہ دے فرض قبول ہے نہ دے نفل قبول ہے، عبادت ہی قبول ہے۔ تو اپنی عبادت دے نال نال اپنے ماں باپ نہ حسن سلوک بھی کریا کرو، انہاں دے بیماری چ انہاں دا خیال رکھو، دوائی دا اہتمام کرو۔ اللہ نہ کرے بچہ بیمار ہوئے تے ماں پہ تڑپ نہیں جاندے، جنج اپنے بچے لی کر دے اس تو زیادہ اپنے ماں پہ لی کرے۔ انہاں دے کھانے دا کپڑے دا اہتمام کرو، جو خود پہنو انہاں نو بھی پہناؤ، اپنی بیوی واسطے اپنے بچے لے کپڑے لے کے آؤندے اس ویلے اپنے ماں باپ لے بھی کپڑے لے کے آیا کرو، اپنے بچے لے کھان پین لے کچھ لے کے آؤ تے اپنے ماں باپ دے کچھ کھان پین بھی لے کے آیا کرو۔ انہاں دا حسن سلوک انہاں نہ کرو، باپ کھڑا ہوئے تے باپ دے سامنے بیٹھو نہ۔ ایک باپ دی میں روایت پڑھی، وہ کہندا کہ میرا پتر میرا ایڈا با ادب ہے کہ دن میرے پیچھے چلدا ہے تے رات میرے اگے چلدا ہے، یعنی دن ادب دی وجہ تو پیچھے چلدا ہے تے رات نو میرا پہرے دار بن کے میرے اگے اگے چلدا ہے۔ اپنے باپ دا انج ادب کرو، اپنی ماں نال احترام دے رشتے رکھو۔ بے شمار روایات سن میرے کول جڑیاں میں کو رکھیاں سن، مگر چونکہ وقت دی قلت ہے میں ایک آخری بات کر کے اجازت چاہواں۔ ایک اللہ دے ولی سن، اپنی ماں نو کہنے لگے امی میں حج کرن جانا ہے۔ ماں نے آکھیا میں مر گئی تو مینوں کون سنبھالے گا، تو تے حاجی بن جائے گا۔ آکھیا اماں تو تے ہو رہے کدوں مرنا ہے، معاذ اللہ میں تے حج کر رہا ہوں۔ ماں نو ناراض کر کے تے حج کرن ٹر پے۔ رستے دے اندر ایک گاؤں آیا تے اس گاؤں دے اندر رات نو چور چوری کر رہے تھے، اے بزرگ بھی اس گاؤں دے اندر پہنچ گئے۔ چور جدو چوری کر کے نکلن لگے تے گھر دا مکان مالک اٹھ گیا تے انہیں ویکھا چور دوڑے، انہیں شور مچایا کہ چور چور، لوگ سارے گاؤں والے پیچھے دوڑے۔ اے بزرگ کہندے نے تہجد دی نماز دا ویلا سی، میں مسجد وچ جا کے تہجد دی نماز دی نیت کر لی۔ چور جدو مسجد دے قریب تو گزریا نا تے انہیں چوری والا سامان مسجد دے اندر سٹیا تے آپ دوڑ گیا۔ گاؤں والے ڈھونڈتے جدو مسجد چاہے تے انہیں ویکھیا کہ بندہ نماز پہ پڑھدا، داڑھی بھی رکھی، تہجد پہ پڑھدا تے چوری دی گٹھڑی بھی کھولی۔ لوگ کہنے لگے ایک تے چور تے دوسرا نمازی بن کے وکھارے نو ڈبل مارو۔ اپنی چوری چھپان واسطے عبادت گزارن دا بھیس بٹا رہے ہیں۔
انہاں مار مار کے جدوں عدالت چ پیش کیتا نا تے بادشاہ نے قاضی نے حکم دیتا کہ انج کرو دا چہرہ کالا کرو ادھے گلے چ جتیاں دے ہار پا کے پورے شہر دا انہوں چکر لگا کے دیو تے پھر ادھے ہاتھ بھی کٹاں گے تے پیر بھی کٹاں گے سارا شہر دی تماشا ویکھن واسطے آؤ تے نال انہیں آکھیا کہ بندہ منادی کردا جاوے تے لوگاں نوں آکھے کہ جڑا چوری کرے گا ساڈے ملک وچ اودی اے سزا ہوے گی اس اللہ والے دے چہرے تے لوگاں نے سیاہی مل دیتی کدے تے بٹھا کے شہر دا چکر لگا رہے سارا شہر تماشا پہ ویکھدا ہے کوئی تھپڑ مار دے کوئی مکہ مار دے لوگ ذلیل پہ کر دینے تے لوگ کوٹھیاں تے چڑھ کے تماشا پہ ویکھدے نے تے منادی کرنے والا کولوں دی گزردا ہے تے نالے کہندا لوگو بادشاہ دا حکم ہے جڑا میرے شہر وچ چوری کرے گا او دے نالے سلوک کیتا جائے گا تے بزرگ نالے روئی جاندے تے نالے کہندے نے منادی کرنے والے اے نہ کہہ جڑا چوری کرے گا دے نال انجی ہوے گا اے کہہ جڑا ماں دا بے ادب ہوے گا او دے نال انجی ہوے اے کہہ جڑا ماپیاں دا بے ادب ہوے گا جڑا ماپیاں دا بے ادب ہوے او دے نال انجی ہوے گا لوگاں نے سنیا تے بادشاہ نوں آکھیا بابا انج کہندا آکھیا ماں نوں بلاؤ ماں نوں بلایا تے پوچھیا گیا تے ماں کہن لگی میں ہی بددعا دے بیٹھی ماں کہنے لگی تے بڑا ولی تے بڑا پرہیزگار چور نہیں ہو سکتا تحقیق کی تھی کہ پتہ چلیا بابا چور نہیں پتہ چلیا نوجوانوں کے ماں تے باپ دا بے ادب تے گستاخ ہوئے دنیا تے بھی سزا ضرور مل دی تے آخرت نو تے ہے ہی حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے نے تابعی وہ ہوندے جنہیں کسی صحابی دی زیارت کی تھی آپ حضرت انس بن مالک دے شاگرد نے آپ فرماندے نے کہ میں دیکھا کہ ایک شہر دے چوک وچ ایک نوجوان اپنے بڑھے باپ نو پیا مارے تے باپ رو رہا یہ گلاں کو پرانیاں نہیں ہیں اج بھی تسی اخبار دا مطالعہ کرو تے اخبار وچ روزانہ دی خبراں دیا پتر نے ماں نو قتل کر دیتا ہے پتر نے باپ نو قتل کر دیتا ہے پتر نے باپ نو مارے سوشل میڈیا تے بے شمار اس طرح دی ویڈیوز موجود ہیں اولاد اپنے ماں باپ نو مار رہی ہے معذر قتل کر دیندے نے ماں باپ حضرت ثابت بنانی فرماتے ہیں پتر نوجوان اپنے بڑھے باپ نو پیا مارے لوگ لان تان پہ کر دینے تینوں حیاء نہیں بڑھے باپ نو پیا مارنے آپ فرماتے ہیں میں بھی قریب جا کے اس نوجوان نو آکھیا تینوں حیاء نہیں اپنے باپ نو کیوں مار رہے ہیں تو بڑھا باپ اپنے پتر کو نالے مار کھاوے تے نالے آکھے میرے پتر نو کوئی کچھ نہ آکھے کچھ نہ آکھے جے میرے پتر نو آکھیا بابا نالے پتر تو مار کھانا ہے تے نالے نو کہن بھی کچھ نہیں دیندہ تے بابا کہنے لگا میرے پتر دا قصور ہی نہیں اسے چوکے چکدے میں بھی اپنے باپ نو ماردہ ہوں دا سا اسے چوکے چاہے میرا پتر بھی منوں پہ ماردہ نوجوانوں اگر تسی چاہتے ہو کالو تہاڈی اولاد تہاڈا ادب تے احترام کرے اپنی اولاد دے سامنے اپنے ماں پیاں دا ادب کرو اور یہ بھی یاد رکھیے گا کہ اگر کوئی بندہ اپنے ماں باپ دا بے ادب تے گستاخ ہوئے تے ماں باپ دنیا تو چلے جان او دے واسطے حکم ہے کہ اپنے ماں پیاں دی بخشش دی دعا کریا کرے انہاں واسطے صدقہ و خیرات کریا کرے قیامت والے دن اپنے ماں باپ دے ادب والے چ شمار ہوئے گا رسول کریم علیہ السلام دی بارگاہ ایک نوجوان آیا عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گناہ بڑے ہو گئے مدینہ دے ماہیہ میں رب تو معافی لینا چاہنا حضور نے فرمایا تیری ماں ہے اچھا معافی گناہ دی لینی ہے تے حضور دا جواب ایک فرمایا تیری ماں ہے نام ہی بولو سبحان اللہ میں تقریر تے پھر بھی کاری جہاں ہے نبی کریم علیہ السلام نے فرمایا تیری ماں ہے عرض کی تھی یا رسول اللہ ماں تے نہیں مثال کر گئی حضور نے فرمایا تیری خالہ ہے یا رسول اللہ بھی نہیں فرمایا انج کر ماں پیاں دی قبر تے ٹر جا عرض کی تھی سونیا ماں پیاں دی قبر دا بھی نہیں پتا وہ بھی بول گیا ہے نا ظالم اس طرح دے جنہوں نے ماں پیاں دی قبر بھی یاد نہ رہی عرض کی تھی یا رسول اللہ میں نے ماں باپ دی قبر بھی نہیں یاد حضور نے فرمایا پھر انج کر کے زمین تے 2 لکیراں لگا لے ایک لکیر نو باپ دی قبر تصور کرتے ایک لکیر نو ماں دی قبر تصور کر
فرمایا کہ باپ دی قبر نو سرحانے والو چوم تے ماں دی قبر نو پیرا والو چوم جا تیرے گناہ معاف ہو جانے دنیا تے رہن تے پھر بھی رحمت قبر چٹور جان تے پھر بھی گناہ دی بخشش دا وسیلہ حضور نے فرمایا جڑا جمعہ دن والے دن ماں یا باپ دی قبر دی زیارت کرے اللہ دے پورے ہفتے دے صغیرہ گناہ معاف فرما دیتا ہے دنیا تے بھی رحمت قبر چٹور جان پھر بھی رحمت ہے کو کائنات اندر ماں یا باپ والا رشتہ کدھر نظری آوے عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ قدم ہی توڑ کے رکھ دیتا نا توجہ ہے عارف کھڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماں والے ایک گودی لیتے آئے مل جائے کل خزانہ امام والے گودی لیتے آئے مل جائے کل خزانہ ماما باج محمد بخشا سارا جگ ویرانا اے ماما باج محمد بخشا سارا جگ ویرانا بڑے ہو کہتے ماما نو جڑکا مار دیو ڈانٹ دیو ماں پیا نو باپ بلاوے تے کہہ دیو ابو جی چپ کرو تو آنو نہیں پتا یہ مطلب ہوندہ تسی ابو نو کہنا چاہ رہے ابو جی تسی بے وقوفی ہو ہے نا یاد رکھیے گا جدو تسی چھوٹے سو نا جدو ابو گھر کم تے جاندے سن تے تسی اپنے ماں باپ نو کہندے سو ابو جی شام کو میرے لیے فلان چیز لکھے آنا تے شام نو جدو ابو گھر آندے سن نا تسی باپ دے چہرے وال نہیں تسی باپ دے ہاتھ وال ویکھ دے سو کہ میرا ابو کی لکھے آئے ہے نا اس طرح جدو تسی بھی جوان ہو جاندے ہو نا تے شام نو گھر ہوندے ہو تے ماں پہ بھی ویکھ دے نا میرا پتر میرے لیے کی لکھے آئے اپنے بچیاں دی ماں بھی کچھ لے کے آندے کدے کدے اپنی ماں بھی کچھ لے کے آیا کرو بچہ ستا ہوئے نا تے ماں اپنے پتر ہوتے پھٹیا پرانا دوپٹا دے دے بچے نو انج لگ دے جو میں خدا دیاں رحمتاں چھان کر دیتی ہے بچہ روندہ ہوئے ہے کسے دی جرت کو چپ کرا کے وکھاوے دادی کھلاوے دادا کھلاوے چاچے مڈیاں تو چکے کھیلن والے پھپھیاں پیار کرنے والیاں باپ شفقتاں کرنے والا پر جب بچہ روندہ تے سارے کہندے نے ماں نو کہو چپ کراوے یہ دی ماں نو کہو چپ کراوے پر جدو بچہ ماں دی گود جاندہ ہے نا چپ کر جاندہ ہے تے غور کیتا جب بچے نو ماں تھپڑ مارے حالانکہ کسی نو کوئی مارے تے وہ دے کلو دور دوڑ دے ایک کوئی ماں جدو بچے نو مار دیئے تے بچہ زور نہ ماں نو چمٹ دا انہوں پتہ ہوندہ ماریا بیوین میں تے چپ بھی یہ نہیں کرانا ہے انہوں پتہ ہوندہ میری ماں نے میں نو ماریا تے میں نو چپ بھی یہ نہیں کرانا ہے اس شفیق ہستی ہے بڑی باپ پتر نو کہہ لیندے جاؤ میرے گھروں نکل جاؤ کدے ماں نو بھی ویکھا جا کہ جاؤ نکل جاؤ ماں نو پتہ ہوندہ اے ٹر گیا تے میرا کی بنے گا باپ کہہ لیندے نے جا میرے گھروں نکل جا ماما نہیں کدے آکھیا جا میرے گھروں نکل جا انہاں دی شفیق ہستی ہے تے جدو ایڈی شفیق ہستی دے نال تو بے ادبی تے گستاخی نہ بولے دس رب تینوں کیویں پھر معاف کر دے انہاں چ رب والیاں صفتاں پائیاں جاندیاں رب پالدا نا یہ بھی پال دے نے گناہ کریے رب کو معافی منگی رب معاف کر دیندہ کتنا بھی بڑا بے ادب تے گستاخ ہوئے ایک باری رو پوے ماں معاف کر دیندی انہاں چ رب والیاں صفتاں پائیاں جاندیاں وقل رب ارحمہما کما ربیانی صغیرا انہاں دے سامنے اونچا نہ بولیا کرو انہاں نال شفقت نہ رہا کرو پیار کریا کرو انہاں دے نال انہاں نو انہاں دا حال پوچھیا کرو شام نو تھوڑا وقت جدو کم تے آؤ نا کو 20-25 منٹ اپنی ماں تے اپنے ابو کول کلیاں بیٹھیا کرو ہو سکدا انہاں اپنے دل وچ کوئی دکھ رکھیا ہوئے جڑا تینوں سنانو جی کردا ہوئے پر اج پتراں کول ماں پیاں دا دکھ سنن دا وقت کوئی نہیں اولاد کول وقت نہیں کہ اپنے ماں پیاں کول بیٹھ جاؤ شام نو کم تو آؤ تے تھوڑی دیر انہاں کول کلیاں بیٹھیا کرو
انہوں نے پوچھا کرو امی کوئی دکھ کوئی تکلیف کوئی پریشانی دسو اپنے باپ دا آسرا بنو گرمیاں دی دوپہراں وچ کدے ویکھو جا کے سعودی عرب تے باہر دے ممالک وچ او 10ویں منزل تے باپ جا کے دہاڑی لگاندا ہے پتہ کیوں اس واسطے کہ میرا پتر اسی والی ٹھنڈی ہوا چ سوے میرے پتر نو پاکستان کدھر گرمی نہ لگے میرا پتر چنگے سکول وچ پڑھے اچھا سوٹ پہنے اپنی زندگی دے سکھ آرام تے چین باپ قربان کر دیندا ماں قربان کر دیندا اس واسطے رب فرما دے کہ انہاں نوں جھڑک نہ ماری انہاں نال اچا نہ بولی انہاں نال کریم بولیا کر میٹھا بول یاد رکھے گا اپنے والدین دی سختی نو برداشت کر جانا اے ماں پیاں دا ادب ہے میں نوجوانوں ایک پیغام دے رہا اپنے ماں باپ دی سختی برداشت کر جانا باپ جھڑک مارے تے اگو ہس دیو خوش ہو جاؤ ابو جھڑک مار دیں تے ہس جاؤ خوش ہوا کرو جھڑک نہ مارو اکھیاں کر کے نہ بیکھو غصہ نہ کرو ماں باپ دی سختی نو ہس کے برداشت کر جانا اے وبالوالدین احسان آئے تو یہ تو بات بکی ہے کہ ماں دے قدمہ تھلے جنت ہے مگر میرے کریم آقا علیہ السلام نے یہ بھی فرمایا کہ ہما جنتو کا و نارو کا فرمایا تیرے والدین تیرے واسطے جنت بھی نہیں تے دوزخ بھی نہیں جنت دا تذکرہ تو تساں بے شمار مرتبہ سنیا کہ عظمت والدین کی یہ انہ دے ادب دے نال اللہ کریم عطا کی فرما دے مگر اج تذکرہ و نظیرہ والی صفت ہے کہ اگر انہ دا گستاخ ہو جائے تو اللہ سزا کے لیے عطا کر دے ماں باپ دے گستاخ واسطے اللہ کریم نے کیسیاں سزاواں تیار کر کے رکھی ہیں تاکہ نوجوانوں ماں باپ دی عظمت دی بھی خبر ہوئے ماں باپ دے ادب تے احترام دے نال جڑے مقامات ملدے نے او بھی پتہ ہون تے ماں باپ دی گستاخی نال اللہ عذاب کیسے دیندا انہاں دی بھی خبر ہوئے تو اج دا عنوان میں اسے ہی موضوع تے انشاءاللہ چند احادیث اور چند واقعات عرض کراں گا قرآن مجید فرقان حمید اندر اللہ کریم نے ماں باپ دا بے شمار مرتبہ ذکر فرمایا خصوصاً ماں دا ذکر فرمایا اور ارشاد فرمایا کہ وہنن علی وہنن فرمایا کہ ماں تینوں تکلیف تے تکلیف لکے جنم دے دیئے قرآن مجید اللہ کریم نے ماں دا علیحدہ بھی ذکر فرمایا انفرادی ذکر بھی فرمایا باپ دے نال اکٹھیاں بھی ذکر فرمایا ارشاد فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا وصیت کرنے اسی انسانوں کے اپنے ماں باپ نال حسن سلوک کرے گرامی قدر حضرات اپنی ماں دے قدم دبانا اپنے ماں باپ دی صحت دا خیال رکھنا انہاں دے کپڑے دا کھانے دا خیال رکھنا انہاں دا ادب احترام کرنا انہاں نو بلانا یہ تے ادب چ شامل ہے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑا ماں یا باپ نو گھور کے ویکھے اکھیاں کڈ کے ویکھے حضور علیہ السلام نے ارشاد فرمایا کہ انہیں اپنے ماں باپ نال حسن سلوک نہیں کیتا قرآن مجید اللہ نے فرمایا کہ وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے ماں باپ تے احسان کرو حسن سلوک کرو نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جڑے ماں باپ نو گھوری پا کے ویکھن گھور کے ویکھن تیز نگاہ نال ویکھن اکھیاں کڈ کے ویکھن حضور نے فرمایا انہیں ماں باپ نے حسن سلوک نہیں کیتا یعنی انہیں قرآن تے عمل نہیں کیتا وَبِالْوَالِدَيْنِ احسانا جو دا شمار نہیں ہے وَبِالْوَالِدَيْنِ حُسْنًا جو دا شمار نہیں ہے یعنی کہ اپنے ماں باپ نال بے ادبی نال بولنا گستاخی کرنا اونچی آواز نال بولنا اتا درکنار فرمایا کہ جڑا صرف اکھ کڈ کے ویکھے ماں باپ نو گھوری پا کے گھور کے تیز نگاہ نال ویکھے امی ماں باپ دا بے ادب تے گستاخ ہے اجے دیتے ہی میں چند گزارشات پیش کرنا چاہنا توجہ ہے بھائی سارے دی میرے والے قرآن مجید فرقان حمید اندر اللہ کریم نے والدین دا جدو ذکر فرمایا نا پروردگار نے یہ بھی قرآن مجید جو فرمایا کہ انہاں دا ادب کرو مگر اگلی بات بھی رب تعالیٰ نے ارشاد فرمائی کہ انہاں نال بولنا کیویں میں اور کیویں نہیں بولنا یہ دو میں بات اللہ نے قرآن مجید نے ارشاد فرمایا میں پڑھا قرآن جو تسی سارے سبحان اللہ کو گئے اللہ نے رجا فرمایا وَلَا تَنْحَرْهُمَا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا پروردگار نے ایک مقام تے فرمایا ماں پیاں نال حسن سلوک کرے آج
اپنی ماں تے باپ نال احسان کرے آج بار بار اللہ نے رچا فرمایا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا ادھر اللہ فرما رہا ماں پیاں نال احسان کرے آج جدوں ماں پیاں دی باری آئی اللہ نے رچا فرمایا انہاں دے نال حسن سلوک کرے آج فرمایا انہاں چوں دوواں چوں ایک وڈیرا ہو جے دوویں وڈیرے ہو جان اللہ نے فرمایا انہاں دے نال مٹھے لہجے نال بولے آج فرمایا فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما پروردگار نے فرمایا انہوں اف نہ آکھے آج انہوں ہو کر کے نہ بلایا آج تیری ماں بلاوے اپنی ماں نو ہو نہ کرے آج اپنی ماں نو اف کہہ کے نہ بلایا آج اج ماں بلاوے پتر میری گل سن اج دے پتر کہندے نے اماں چپ کر تینوں نہیں پتا نوجوانوں جڑی ماں نے تانوں بولنا سکھایا ہے اج اس ماں نو پتا کوئی نہیں جڑے باپ نے انگلی پکڑ کے ٹرنا سکھایا اس باپ نو اج تسی بے وقوف آدمی سمجھ دے ہو پر رب نے قرآن نے جب فرمایا فلا تقل لهما اف فرمایا اپنی ماں تے باپ نو اف نہ آکھے آج نبی کریم نے فرمایا گھور کے نہ ویکھے آج اپنے باپ لکھیاں کڈ کے نہ ویکھے آج اللہ کیوں انہاں تلقیناں فرما رہے آپ ماں اجے ماں بندی بھی نہیں او دے شادی ہوندی نہیں ان ماں دے جذبیاں دا پتہ کوئی نہیں مگر جدوں نوجوان بچی دی شادی ہو جائے شادی تو بعد دی پہلی دعا ہوندی ہے یا اللہ مینوں ماں بنا دے پتر جی آیا کوئی نہیں اولاد پیدا بھی نہیں ہوئی او بچی جی دی شادی ہو جائے او دی ہر ویلے دعا ہو دی ہے ربا مینوں ماں بنا دے ربا مینوں پتر عطا کر دے راتاں دی اٹھ اٹھ دعا ماں کر دی ہے پیراں کولوں وظیفے منگ دی ہے مینوں رب پتر دے دے انہوں پتہ ہوندا جدوں پتر میرے شکم دے اندر آیا مینوں بڑیاں تکلیفاں جھیلنیاں پینیاں نے انہوں یہ بھی پتہ ہوندا ہے نہ میرا کچھ کھان نو جی کرے گا کہ میں کچھ کھا لیا تے او بھی باہر آ جائے گا پھر بھی کہندی ہے ربا پتر دے دے انہوں یہ بھی پتہ ہوندا پتر نو جنم دین لگیا زندگی تے موت دا سوال ہونا ہے پھر بھی کہندی ہے ربا پتر دے دے یہ بھی پتہ ہوندا جدوں بچہ پیدا ہو گیا مینوں 1.5 مہینہ تکلیفاں برداشت کرنیاں پین گیاں پھر بھی دعا ماں کر دی ہے ربا پتر دے دے اٹھ اٹھ راتاں نو وظیفے پڑھ دی ہے عرض کر دی ہے یا اللہ مینوں ماں بنا دے نوجوانوں اجے بچہ پیدا بھی نہیں ہویا جیڑی ماں بن جاندی ہو تے پتر نہ پیار کر دی ہے پر جیڑی اجے ماں بنی نہیں انہوں بھی اپنے پتر نال پیار ہوندا ہے اجے ماں بنی نہیں پھر بھی پتر نال پیار ہوندا ہے انہوں اپنی اولاد نال پھر بھی پیار ہوندا ہے جدوں بچہ جنم لے لیندا ہے ماں نو پتہ ہوندا سردی گرمی برداشت کرنی پوے گی اجے ماں سارے دن دی تھکی ہوئی لیٹ دی ہے بچہ روندا ہے ماں اٹھ کے گودی چ لے کے بیٹھ جاندی ہے بچہ روندا ماں دی جان نکل جاندی ہے بچہ روندا ماں روندی ہے بچہ ہسدا ماں ہسدی ہے انہوں پتہ ہوندا بڑیاں تکلیفاں نال پالاں گی پھر بھی کہندی ہے ربا مینوں ماں بنا دے ربا مینوں پتر عطا کر دے نوجوانوں پتہ ہوندا جدوں پتر نوں مشکلاں نال پالاں گی جدوں پتر جوان ہو جائے گا ساری رات باہر گزارے گا ماں دی بھکھاں اٹھ جاندیاں نے ماں دی پیاس اٹھ جاندی ہے ساری رات جھولی کھول کے دعا ماں کر دیا میرا پتر خیری کرے ہو جائے پتر نوجوانوں کم تو لیٹ ہو جائے ماں دی نیند اڑ جاندی ہے پتہ ہوندا بڑیاں تکلیفاں سہنیاں نے پھر بھی ماں دعا ماں کر دی ربا مینوں پتر عطا کر دے ربا مینوں پتر عطا کر دے اللہ فرماتا بندیا اے دے نال اچا نہ بولی اینو کدھر گھوری پا کے نہ ویکھی تو تے اجے آیا بھی نہیں سے تیرے لیے دعا ماں کر دی رہی ہے اے دے نال کدھر اچا نہ بولی جھڑکا نہ مار دیویں کدھر تیری ماں دکھل جنا پھٹ جائے کدھر باپ دا دل نہ فیل ہو جائے انہوں ہارٹ اٹیک نہ آ جائے انہاں بڑیاں محنتاں تے دعاواں نال تینوں لے آئی اللہ نے رجا فرمایا فلا تقل لهما اف فرمایا انہوں اف نہ آکھے آج انہوں ہوں کر کے نہ بلایا آج انہاں نال اچا نہ بولے آج عرض کی تھی یا لکی میں بولنا ہے فرمایا وقل لهما قولا
کریما۔ اللہ نے دسیا بولنا کیویں میں تے بھی دسیا کیویں نہیں بولنا۔ فلا تقل لهما اف، جڑا ساڈے پنجابی چ ماں بلاوے تے پتر کہندا جڑی تیری ہوں ہے نا، اللہ دے قرآن دی زبان چ نو اف کہندے نے۔ فرمایا فلا تقل لهما اف ولا تنهرهما، اف نہ کہیں چھڑک نہ ماری، لا تنهرهما چھڑکی نہ انہاں نوں، وقل لهما قولا کریما، جدوں بھی بلانا کریم بولی۔ ایک کریم بولی کی ہے، ادھی میں وضاحت جاواں وقت درکار۔ فرما کریم جا بولی، مٹھا جا بولی، جی کر کے بولی، جی امی جی، جی ابو جی، نگاہاں چھکا کے رکھے، چھڑک نہ ماری۔ تے جے تو چھڑک مار دیتی، جے تو انہاں وال گھوری پا کے ویکھ لیا تے جے بے ادبی تے گستاخی کر لئی تے جے تو حسن سلوک نہ کیتا پھر کی ہوئے گا؟ اولاد والی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، فرمایا جنت دی خوشبو 500 سال تک جاندی ہے۔ انسان جنت 500 سال دے سفر تے دور ہوئے، اس جگہ تے بھی جنت دی خوشبو جاندی ہے۔ میرے نبی نے ارشاد فرمایا جڑا ماں باپ دا گستاخ ہوئے گا جنت تو اتنی دور ہوئے گا انہوں جنت دی خوشبو بھی نہیں آوے گی۔ وہ جنت جی دی خوشبو 500 سال دے سفر تک جاندی ہے۔ نبی کریم نے فرمایا جنت تو اتنا دور ہو جائے گا انہوں جنت دی خوشبو بھی سنگن نہ ملے گی۔ نوجوانوں جنت تو دور ہے جڑا ماں پیاں دا بے ادب تے گستاخ۔ کون ہے دیوالی نے ارشاد فرمایا، میرے نبی نے فرمایا جڑا اپنی بیوی نو اپنی ماں تے ترجیح دے بے، اپنی ماں نالو بیوی دا احترام زیادہ کرے، اپنی ماں نالو اپنی بیوی دا خیال زیادہ رکھے۔ تیرے میرے آقا نے فرمایا جدو ماں شکایت کرے نالے بیوی شکایت کر دے بے، اپنی بیوی دی سن کے ماں نو جڑک دے بے۔ نبی کریم نے فرمایا جڑا اپنی بیوی نو اپنی ماں تے ترجیح زیادہ دے بے، حضور نے فرمایا دیتے اللہ دی بھی لعنت ہے، او دیتے محمد دی بھی لعنت ہے، او دیتے فرشتیاں دی بھی لعنت ہے، سارے لوگاں دی بھی لعنت ہے۔ میرے نبی نے فرمایا لعنتی انسان ہے جڑا اپنی بیوی دی عزت اپنی ماں تو زیادہ کرے، اپنی بیوی نو ماں تو ترجیح زیادہ دے بے۔ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے جدو ماں پیاں دی بے ادبی دا ذکر فرمایا سرور کائنات منبر تے تشریف لے کے جا رہے، 3 باری میرے نبی نے فرمایا آمین آمین آمین۔ صحابہ نے عرض کی تھی ماں داؤد نے نبا لیا، کسی نے دعا نہیں کی تھی آمین کیوں پہ فرما دے ہو؟ فرمایا میرے کل جبریل کھڑے نے، انہوں نے عرض کی تھی کملی والے میں دعا کرنا تسی آمین اکھے آج، عرض کی تھی کملی والے میں دعائے ضرر کر رہے ہیں جدے ماں پہ زندہ ہون، کملی والے ماں پہ دی خدمت کر کے رب تو جنت نہ لے لے، او بندہ ہلاک ہو جائے، او بندہ برباد ہو جائے۔ جدے ماں پہ بھی جیوندے ہون اپنے ماں پہ دی خدمت کر کے رب تو جنت نہ حاصل کریں او بھی ہلاک ہو جائے۔ جدی زندگی چ رمضان دے روزے آ جان تے روزے رکھ کے رب تو جنت نہ حاصل کر لوے۔ میرے نبی نے فرمایا میں آمین فرما رہا ہوں، میں آمین فرما رہا ہوں۔ نوجوانوں پتہ چل گیا انہاں دی بے ادبی تے گستاخی کریے او بندہ برباد ہو جاندا ہے۔ سن میرے نبی دی حدیث پاک، کون ہے دیوالی نے ارشاد فرمایا ہر گناہ دی سزا قیامت دن دے گا۔ فرمایا 2 گناہ ایسے نے جنہ دی سزا رب دنیا تے بھی ضرور دے گا، رب آخرت بھی ضرور دے گا۔ پوچھیا کملی والے 2 گناہ کیڑے نے؟ میرے نبی نے ارشاد فرمایا پہلا گناہ ماں پیاں دی بے ادبی تے گستاخی ہے، جڑا ماں پیاں دا بے ادب تے گستاخ ہوے گا انہوں رب دنیا تے بھی سزا ضرور دے گا، انہوں رب آخرت سزا بھی ضرور دے گا۔ جب تک توبہ نہ کر لوے انہوں دنیا تے بھی بربادی ملے گی، آخرت بھی ہوتی بربادی ہے۔ جڑا ماں پیاں دے نال بے ادبی کرے اپنے ماں پیاں دا دل دکھاوے گا۔ کسی نے پوچھا بے ادبی تے گستاخی کی ہے؟
فرمایا جدی وجہ تو ماں دی اکھ وچ اتھرو آ جائے جدی وجہ تو باپ دی اکھ وچ اتھرو آ جائے یہی ماپیاں دی بے ادبی تے گستاخی ہے تے تیری وجہ تو تیری ماں روندی ہے تے تیری وجہ تو تیرا باپ روندا ہے سمجھی تیرا فریدیاں نے نا بے ادبا چ لکھ لے آئے تیرا نا دوزخیاں چ شمار ہو رہے آئے میاں محمد بشیر رحمت اللہ علیہ اس مقام تے کہتے ہیں آپ فرما دینے آپ ارشاد فرما دینے بے شک مغرور اے لذتیں دیندی بات دناواں والی پھر نہیں لبدی دنیا اندر اے الفت ماں والی رسول کریم علیہ السلام نے فرمایا تو انہوں سب تو بڑا گناہ دساں شرک تو بات جی کملی والے میرے نبی نے فرمایا دو سب تو بڑے گناہ ایک شرک دوسرا ماں باپ کی بے ادبی تے گستاخی کبیرہ گناہ بڑے گناہ ماں باپ دی بے ادبی تے گستاخی تو بچے آ جائے اینا دی بے ادبی تے گستاخی دی سزا رب دنیا تے ضرور دے دا آخرت تے ہے ہی او دی کمائی جو برکت ختم ہو جاندی ہے جڑا ماں باپ دی بخشش دی دعا نہ کرے یا ماں باپ دا نافرمان ہو جائے یاد رکھے او دی کمائی جو برکت ختم ہو جاندی ہے جڑا بندہ روزانہ اپنے ماں باپ دی بخشش دی دعا کرے نا یہ پکی تی پیڑی اصول والی بات ہے جو یاد رکھے جو دے رزق وچ اللہ برکت عطا فرما دیتا ہے او دی کمائی چ برکت ہو جاندی ہے جڑا ماں باپ دی بخشش دی دعا کرے ربنا اغفر لی ولی والدی اپنے ماں باپ دی بخشش دی دعا کریا کرو انہاں نال حسن سلوک مٹھا جا بولیا کرو عرض کی یا رسول اللہ جے ماں باپ سختی کرن بلکہ حدیث پاک تے ظلم دا لفظ ہے ظلم کرن حضور نے فرمایا پھر بھی ادب کر ظلم کرن زیادتی کرن پھر بھی ادب کر کسی بھی وجہ تو تینوں نافرمانی کرن دا حکم نہیں ہے